من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تمام پبلک نو فتما چھدرو خیل دے طرفو محبت بھرا سلام پاکستان دے وچ چھدرو خیل ساڈے بنائیں تے چھدرو خیل ساڈے موسن چھدرو خیل نال پاکستان دے وچ کی بدمعاشی کیتی یا چھدرو خیل دے پاکستان دے وچ کیا ڈٹھا وقت ویکھ گنو بھائی اپنے ذمہ را پوسو ومائے بندے نے ایک خدوسن آپ تو اچھا بدماش پاکستان دے وچ کیا سمجھیندا ہی کوئی نہ اور انہاں لوکاں دا کیڑا بیک گراؤنڈ ہوندا ہے جڑے شاپر پن ڈنگیاں ودے ہوندے ہیں چاراں دی کٹی تے باراں کے لاوی جڑے گھر چناک دی کار تے ٹکو ڈیندا بدماش بنیا ودا ہوندا اور میں نے لری دی قسم او بندہ بدماش نہیں ہو سکدا پاکستان دے وچ جب تک کسے نوں مریا تے ڈر بنے لگی ہوئے چھدرو خیلن دیر کا ویکھیا یا چھدرو